سی علی تا بغض نہ رکھی عبادت کوڑ ہو ویسی علی دے جو بھی دشمن نے انہاں دی دھوڑ ہو ویسی علی وعدت دے گلشن دا غلاب آکھاں تے ٹھیک ہو سی علی سارے صحابہ چون نواب آکھاں تے ٹھیک ہو سی علی سارے صحابہ چون نواب آکھاں تے ٹھیک ہو سی مرکزی عرس سلطانی مشہدی دار الفضل کلیر والا شریف میڈیا ریکارڈنگ کر رہے ہیں ادوی نیوز اس کی کوریج کر رہے ہیں جملہ سماعت کرو مارا عشق حضور وچ کھان والے مارا عشق حضور وچ کھان والے نبی نبی تا ورد پکان والے مارا عشق حضور وچ کھان والے نبی نبی تا ورد پکان والے سورج اوپر دا ڈک وخان والے کعبے اٹھے اذان سنان والے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا کعبے اٹھے اذان سنان والے کعبے اٹھے اذان سنان والے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا تے بیٹھ کے فرشتے بابا جی تہاڈی محبت واسطے جملہ پیش کرنا چاہنا بیٹھ کے فرشتے عرش پہ میٹھدے نے بیٹھ کے فرشتے عرش پہ میٹھدے نے خان قدوں بھی کسے ہو کیچ دے نے واقف عشق دے ہر پیچ دے نے جنت کوڈیاں نال پہ ویچ دے نے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا جنت کوڈیاں نال پہ ویچ دے نے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا اور سلطانی مشہدی کے جملہ سنیا جے حضرات ہارون رشید وقت دا بادشاہ اپنے محل تو نکلیا دریا دے کنارے پہنچیا جا کے دریا دے کنارے تے ایک پاٹیاں ٹاکیاں والا بابا بیٹھا ہے اور کہندا ہے بلول جڑی زندگی تو جینا پیا ہے ادنوں تے بہتر ہے مر جا ادنوں تے بہتر ہے مر جا بابا جی جس تے گل سنی نا میں دسنا علی دے نوکر دی عزت کی ہے علی دے نوکر دی عزت کی ہے ہارون جس تے ویکھیا نا بلول جڑی زندگی تو جینا پیا ہے ادنوں تے بہتر ہے مر جا بابا بلول دا نام فرماندے نے ہارون جے تو آنا ہے اسی مر جانے ہاں جے تو آنا ہے اسی مر جانے ہاں ہن چند منٹ گزرے نا تے بابا جی دی روح جڑی ہے نا اور روح کف سینفی تو پرواز کر گئی ہن ہارون رشید پریشان ہو کے طبیب نو حکیم نو کہندا ہے ذرا نبض تے ہاتھ لانا اے مر گیا کہ جان کے کردا پیا ہے مر گیا کہ جان کے کردا پیا ہے ہن علی دے نوکر دی شان سنی علی دے پتر دے بوئے تے کھڑو کے پیش کرنا چاہنا بابا بلول بنا جس تے آپ دی روح پرواز کیتی نا طبیب نے ہاتھ رکھیا نبض تے ہن نبض چلتی نہیں پئی طبیب کہندا ہے ہارون رشید اے تے زندگی ختم ہو گئی ہے آندا ہے ویکھاں علی دا ملنگ بنیا پھردا ہے میں تے مذاق کیتا سی اسٹیج تو لے کے ایران کے آخری بنے تک علی تے نوکر دی جب دیکھ سکے ہارون جس تے ویکھیا نا ویکھاں علی دا ملنگ بنیا پھردا ہے میں تے مذاق کیتا سی بابا بلول کرا اٹھ کے کھڑے ہو کے آندے نے کہ تو مذاق کیتا ہے اسی پھر اٹھ کے بیٹھ جانے ہاں تینوں پتہ نہیں علی دے نوکر اسی پھر اٹھ کے بہ جانے ہیں تینوں پتہ نہیں علی دے نوکراں دا تو میں بڑے وڈے نوکر دی گل کرن لگا جنہاں دا نام ہے سلیمان فارسی جنہاں دی شان حسنین دے نانے زہرا دا بابا فرماندے نے سلیمان و اہل بیت ہی سلیمان میرے گھر والے چوئے اور جناب سلیمان دا ہویا وصال جناب سلیمان دا ہویا وصال آپ نو کفن دیتا غسل دیتا منجی چکی جنازے کا وچ جویں اے سٹیج لگا نا 4 روپے اگے رکھی پیچھے صفا بن گیا مصلا وچ گیا انتظار ہو رہا ہے کوئی بھی ہوے جڑا سلیمان دا جنازہ پڑھاوے اور سلیمان دا جنازہ پڑھاون واسطے کوئی عام بندہ نہیں سی نہ ہونا جڑا اہل بیت ہی وچوں ہے سلیمان و اہل بیت ہی سلیمان میری اہل بیت وچوں ہے اور مصلا خالی ہے چند گزرے مصلا خالی ہے صفا لوگ پریشان ہیں جنازہ کون پڑھائے گا اور چند منٹوں تو بعد کائنات امیر کائنات آپ نے اور میرے لوگ دیکھا جی آپ نے پہلا قدم مصلے تے رکھیا اور ہویا کہ یا مصلے تے قدم رکھیا سلیمان 4 پائی تو اٹھ کے باہر بیٹھ گئے سلیمان چادو پتہ نہیں بولنا کہ نہیں بولنا تیری اپنی مرضی ہے سلیمان کس طرح مولا کائنات نے مولا میں اگر جملہ سمجھا سکیا اور اس نہیں بلکہ حشر تک تیرے کام آوے گا میرے کام آوے گا جس نے مولا کائنات نے مصلے تے قدم رکھیا سلیمان اپنے کفن چوں اٹھ کے باہر بیٹھ گئے کسی تھے بندے اور سلیمان نے پوچھیا سلیمان اٹھے کیوں ہو سلیمان اٹھے کیوں ہو سلیمان اٹھے کیوں ہو سلیمان فرماندے نے سلیمان کی میت نے اٹھ کر کے بتایا ہے
ہر حال میں حیدر کا، ہر حال میں حیدر کا احترام ضروری ہے۔ بہ کے فرشتے عرش پہ بیچ دینے، خان قدوں میں کسے ہو کیچ دینے، واقف عشقے دے ہر بیچ دینے، جنت کوڈیاں نال پہ بیچ دینے۔ تینوں پتہ نہیں علی دے نوکراں دا اور عید دا دن نے، عید دا دن نے پاک حسنین سیدہ کائنات دی بارگاہ وچ عرض کرتے نے امی ساڈے کپڑے، پاک بی بی فرماندیاں نے تواڈے کپڑے درزی کول نے، تواڈے کپڑے درزی کول نے، توجہ طالبہ تواڈے کپڑے درزی کول نے۔ اور ایک ہاتھ جبریل دے ہاتھ تے سبز جوڑا، ایک ہاتھ تے سرخ جوڑا، دروازے دستک دیتی، اندروں آواز آئی، بی بی فضا فرماندیاں نے کون ہے؟ میں حسنین دا، میں حسنین دا، میں حسنین دا، میں درزیاں، میں حسنین دا، میں درزیاں۔ میرے محبوب دے پتراں دے جوڑے الحمد والناس نے لے آؤندے، علی دے نوکر دستا پیا، الحمد والناس نے لے آؤندے، قدوں قیاس نے لے آؤندے، کام کر کے راس نے لے آؤندے، جنتاں وچوں لباس نے لے آؤندے۔ تینوں پتہ نہیں علی دے نوکراں دا جنتاں وچوں لباس نے لے آؤندے، جنتاں وچوں لباس نے لے آؤندے، جنتاں وچوں لباس نے لے آؤندے۔ تینوں پتہ نہیں علی دے نوکراں دا جملہ سن، ہر بیر سمندری رکھ دے نے۔ ایک ولی کامل دے عرس تے بیٹھے ہیں تے قدماں وچ بیٹھے ہیں، نسبت دے گل پیش کرنا چاہنا، ہر بیر سمندری رکھ دے نے، عشق اندروں اندری رکھ دے نے۔ بابا جی رنگ روپ کلندری رکھ دے نے، رنگ روپ کلندری رکھ دے نے۔ تینوں پتہ نہیں علی دے نوکراں دا